کون گیا انہاں دے مقابلے چ تے دین واسطے گئے تے تین اس بندے نو تو حق ہی نہیں بنتا جو حسین دا نام لوے جس نے دین واسطے کدی اپنا سر پیش نہ کیتا ہو۔ صرف داستانہ لوگوں نو روان واسطے حسین دا نام لیندے لوگ، اپنا سارا کچھ جنے دین نو نہیں دتا، دین واسطے پیش نہیں کیتا، اس نو حق ہی نہیں بنتا حسین ابن علی دا نام لوے۔ کیوں جی؟ جدو امام زین العابدین گئے واپس مدینہ منورہ کربلا تو ہو کے تے ایک بندے کیتی پیڑیاں ویکھ کے آئے، او مولانا صاحب تہاڈا کیڑا کام ہے؟ میں کہا دس بتا شیخ ابن علی آیا تھا کیوں میدان میں، بتا شیخ ابن علی آیا تھا کیوں میدان میں، گر ہو سکتی تھی حجرے میں شمع ایمانی روشن۔ کیوں جی؟ ہاں مولانا صاحب تہاڈا کی کام ہے؟ مولانا صاحب تہاڈا کی کام ہے؟ میں کہا دسو یزید دے مقابلے امام کیوں آئے؟ کیوں جی؟ پھر خاندان رسالت جو کوئی رویا جی؟ امام زین العابدین روئے؟ خاندان رسالت جو کوئی رویا؟ کوئی بھی نہیں رویا۔ امام زین العابدین تے بیڑیاں لگیاں ہتھکڑیاں پائیاں مدینہ پاک واپس گئے تے جا کے روئے بھی نہیں نانا جان کو، اے ویکھو جی کی ہویا؟ اے نانا جان دے دین واسطے دے آیا، بچ کے میں آ گیا، بس گل مک گئی۔ اتھے کوئی ہویا اس طرح دا نظام؟ امام زین العابدین جا کے حضور دی بارگاہ وچ گلہ نہیں کیتا کہ جناب تہاڈا خون ہو کے ساڈے نال اے ہویا؟ میں کہا کوئی بات نہیں، حضور دے دین میرے نانا جان دے دین واسطے ہویا۔ جدوں بھی کسی نے کوئی دین دی پریشانی آوے نا تے سوچیا کرو میں کون ہاں تے میرے گھر والے کون ہن، تے پھر اندازہ لایا کرو حسین ابن علی جنہاں نو رسول اللہ ایتھے چاہیا ہوئے جی، ہاں تے جنہاں حضور نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، ان الحسن والحسین، تو تے میں کون ہاں جڑے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اے دریا وچ نہائے دھوئے ہون جی، جتے تصور ہی تو میں کیڑی گل دے مان کرنے ہاں، تیرا میرا جسم بڑا قیمتی ہے تے میرا خاندان بھی بڑا قیمتی ہے تے میں بھی، تو دس تے صحیح ذرا یزید دے در او دے جناب کون گیا انہاں دے مقابلے چ تے دین واسطے گئے تے تین اس بندے نو تو حق ہی نہیں بنتا جو حسین دا نام لوے جس نے دین واسطے کدی اپنا سر پیش نہ کیتا ہو۔ صرف داستانہ لوگوں نو روان واسطے حسین دا نام لیندے لوگ، اپنا سارا کچھ جنے دین نو نہیں دتا، دین واسطے پیش نہیں کیتا، اس نو حق ہی نہیں بنتا حسین ابن علی دا نام لوے۔ ہاں جی ایتھے سن کے ذکر تے بس جی ٹھیک ہے کربلا والی کر سکتے سن، تو صرف جڑا کربلا والے دا تبرک کھا سکنا؟ جدو سپیکر اتر گئے مسیتاں دے اور رسول اللہ دے مصطفیٰ جان رحمت اتلے دے پابندی لگی، ناتا پڑھن تے پابندی لگی، ادو تو کتھے سی حسین دیاں گلاں کرن والے؟ گلاں کرنی جی لوگ جناب جی بڑے حسین کا تذکرہ، میں نے کہا حسین کا تذکرہ یہ ہے کہ ساری دنیا دیاں عزتاں، ساری دنیا دے پتراں دیاں جوانیاں اس خاک اتے قربان جتھے امام علی اکبر ایک باری گزرے۔ ہاں جی میں امام زین العابدین دی گل نہیں کیتی، میں امام حسین دی گل نہیں کیتی، او خاک تے بہوں افضل آلہ جتھے امام حسین پاؤں رکھیا۔ ایسی اہل بیت دا ذکر کرنے ہاں۔ ہاں جی بس اگلی میں جڑی گل ہن سمجھ آئی دین دی، دین دے بارے بندہ باغی ہوئے اس نو کی حق بندا ہے حسین ابن علی دا نام لے۔